مولا امیر کائنات دی شہادت تھی کوفہ دے وچ. اگر تھوڑا پروگرام نہ سی یہ مختصر یہ شہادت یہ دل اس واسطے آ گیا ہے جو آج ذاکر دوترائے باندھ چ پڑے نا ہن 144 شہید کربلا 144 شہید جیڑے زندگی اس آزاداری گزاری بیٹھن یقیناً 30 شہیداں دے مشکل نہ یہ کوئی آ کے جو فلانے کو ذاکری خزانہ ہے یہ دعوی میرے سائنس بغیر کوئی نہیں کر سکتا. وطن والا ہی مزمہ سین کہ مولا امیر کائنات بھرامانیاں باہی نات کے بھی دیہات رکھیاں پترانیاں تے فرمایا آج تو بعد انہاں دی مائی تساں ہو بھینی تساں ہو وطن والا ہے لیکن مزمہ سین دیاں دھیاں دی بے قراری سے نہیں رات کو. جناب محمد رفیع یہ بے قراری پسند نہ کرے نا علیحدہ وان کی اکثر گریہ فرماوے نا تحقیق جی مولا حسن علیہ السلام دے قدماں تے ہاتھ رکھ کے عرض کیتو نے کہ تساں دو جہاناں دی سین دے پترو میں باہنی دا پتراں او تائیں قدم چھوڑے سا نہیں جے تائیں اج اپنی گل نہ منوے سا. دسو کہ موئے آقا میں یہ چاہنا جو بھیڑی نو جناب عباس دی ذات نال بہت پیار ہے. اکثر میری پاک بھیڑی دے پاک چہرے تے مایوسی راہ ویندی ہے ڈی رات گریا فرمائیں میں چاہتا اے ہاں جو انہاں دی شادی دا اہتمام کرو چا میری بھیڑی دے چہرے تے خوشی دے آثار آوے سن ہو سکتا ہے کوفے والے غم بھول ونجے. یہ شادی دا اہتمام جناب محمد رفیع کرایا. جناب عباس دی ہو گئی شادی 42 ہجری دے وچ جڑا شہزادہ علی اکبر دی دنیا تے آمد تھی 5 شعبان میرے آقا نے 6 شعبان کو شہنشاہ وفا جناب عباس دی پاک ذات تے پاک بہڑے دے وچ انہاں دے فرزند وڈے وڈے جناب محمد اترے انہاں نے اپنی امڑی دی مقدس گود کو زینت دیتی ہے. 6 شعبان صبح دا ویلے جناب عباس دی پاک ذات ہتھاں تے اٹھا کے سرکار والی کربلا دی بارگاہ جنا آئے تے شہزادہ علی اکبر پہلے پاک بابے دی بارگاہ موجود ہن. پتر نے پیراں والے پاس سمایا چند علی اکبر دے دوہیں پیر نپ کے پتر تے رخساراں تے رکھ چھوڑے تے نال یہ عرض کیتا جو آیا تے میں پتر دا نام رکھاواں ہن تو جان تیرا نوکر جان. یہ دوویں شہزادے مولا حسین علیہ السلام دے سامنے لیکن میرے آقا دے دن شہزادہ علی اکبر دی سر تو پیراں تائیں تصویر شہنشاہ انبیاء جناب محمد مصطفیٰ دیے انہاں دی سر تو پیراں تائیں تصویر مولا امیر کائنات دیے. ارادہ کیتا جو انہاں کو نانے والا دیواں انہاں کو پاک بابے والا. شہزادہ علی اکبر نے عرض کیتا بابا جان ساڈا بھراواں دا پیار اتنا ہے جو ایک دہاڑ تو زیادہ میرا ہجر انہاں پسند نہیں کیتا. اساں یہ چاہنے ہیں جو ساڈا نام ہے سارے بھرا کو رہو چا انہاں والا نام سب ہوتا کر. علی اکبر شہنشاہ انبیاء دی مکمل تصویر دا نام علی اکبر رکھا گیا. ان شہزادے دا نام جناب محمد رکھا گیا. دی رات میں کٹھے رہنا زندگی نہ انہیں گزاری ہے جی میں مولا امیر کائنات شہنشاہ انبیاء نال یا شہنشاہ فادی پاک ذات نے مولا حسین علیہ السلام نے پیراں تو دیکھ کے زندگی نبھائی ہے. ایویں دو برا کٹھے رہنا جڑا انہاں دی جوانی دے دریا بند تروڑ کے وہنا شروع کیتا. دوئے بھرا جو اگلی نٹ کے مدینے دی گلی چاہنے نا یقیناً تاریخ دسنگی جو لوگ دکانہ چھوڑ کے باہر آونجے نا ایک بے کو آکھن آ جائیں شہنشاہ انبیاء تے مولا علی علیہ السلام کو مدینے دیاں گلیاں ٹوردا نہیں ڈٹھا انہاں دوہاں بھراواں کو دیکھ اینے سونے لگے نا جتھوں گزر ونجے نا کائی دی خوشبو مہک رہا ہوا. باتے بھیڑی دا دستور ہوندا جڑا بھرا جوانی چڑھ پونے نا ایک آس لگ ویندی ہے جو بھراواں کو سیرے پیسوں سارے سجڑ سڑے سوں. جناب عباس دی دختر ہجر دی ملکہ سین یہ سارے سجنا تو علیحدہ ونجے نا تے بھراواں دی شادی دی تجویز بناویں نا. مولوی ہدایت سوین دا واقعہ بزرگ پڑھے گا. پہلے جڑا یہ عراق جو ولے تا انہاں سیج باغ بند کرا رہی تھی
10 دی رات سیج برآمد یا 9 دی رات نہ تھی صبح پانی ناشتہ چاہ کے آئے مولوی صاحب کون ہے دیر دے بعد ٹھونے جنگل چواندا بھی سرج مٹی تے ماتم کریندا آندا ہے انہاں آکھا مولوی صاحب ناشتہ کروا کہ نہیں پہلے سیج برآمد کرو سیج برآمد تھی مولوی صاحب نال ماتم کریندا آیا جلوس تو بعد انہاں پوچھا رات تو تساں آپ روکی آدھے رات کو میں ستا میں ڈٹھے رون دے شہنشاہ کربلا تشریف گھنائے کہ فرمایا نو ملا تئیں جو میری پتر دی سیج رکوائی تے کہ کے پتہ جو میرا کربلا کیڑا کیڑا نقصان تھی ہے میں یہ مضمون اس واسطے چاہے کہ 18 میرے آقا نے لکھے چند بنی ہاشم جڑے سڈیاں ویندے عراق دی سرزمین تے عرب دی سرزمین تے یہ وہ شہید ہوئے جن وچ جناب عباس سے ایک فرزند ہیں دونوں بھیڑی تجویز بناویں نا ہجر دی ملکہ سین یہ تجویز پیش کیتی ہے کہ پھراواں دی شادی تاریخ علیحدہ علیحدہ کروں قسمت نال بھیڑی کوئی نصیب نہیں تھینن دونوں بھیڑی رل کے اس بھرا دا پلو بنسوں دونوں بھیڑی رل کے اس بھرا دا پلو بنسوں وفاد خالد دی پاک دختر عرض کیتا جو سادہ دل ہکے دی شادی تاریخ ہوئے تساں میرے بھرا دا پلو بنو میں تھوڑے بھرا دا پلو یہ رائے دعا بھیڑی اپنے پیش کیتی آخر انجام یہ ہویا جو وقت دے امام جنہ تشریف گھناسن دونوں بھیڑی ویسوں اپنی اپنی رائے بارگاہ امامت پیش کرے سوں یہ دی رائے امام زمانہ پسند فرمائی ہوا تاریخ مقرر مغرب کی شاد نماز دے بعد علی اکبر دا پاک باب مسرت تے آ بیٹھنا دوویں بھیڑی دوزان ہو کے سامنے آ بیٹھن نگاہ امامت تھی پوچھا پاک دھیاں آج کینے تشریف گھنائیو بابا اس رنگ نال آئے ہیں جو اللہ بھاویں ساڑے بھرا جوانی چڑھتا ہے یقیناً ان شیرہن دی روت آ گئی ہے اساں چاہنے آئے کہ شادی تاریخ علیحدہ علیحدہ ہوئے دونوں بھیڑی رل کے اس بھرا دا پلو بنوں دونوں بھیڑی رل کے اس بھرا دا پلو بنوں تیرے بھرا شہنشاہ وفا جڑا نوکر ودا سرندے انہاں دی پاک دختر آدھن جو شادی دی تاریخ ہوئے ہکا دونوں بھیڑی رل کے اس بھرا دا پلو بنسوں دونوں بھیڑی رل کے اس بھرا دا پلو بنسوں یہ الفاظ تنان اللہ جانے کوئی سامان دا بدل آئے اکھی جو وصل لگی ہے یہ دھیاں دا سر لگ کے ہاں نہ لا کے فرمائے اللہ جانے تقدیر سوارے بھراواں کو سیری ہکے نہیں چپڑا ہے اللہ جانے سارے بھراواں کو تقدیر سیرے ہکے نہیں چپواوے گزر گئے وقت وطن شکریہ آ گئے سرزمین کربلا تے لیکن ایک گل میں چھوڑی وینا کہ مولا مظلوم کربلا دی پاک بھیڑی وفاد خالق دی جوانی تے ناز کرے نا تو سفین دے بھی میدان وچ سارے بھرا دی عمر 11 سال آئی ایک حملے 90 سب کو ہلا دیتا نے ایک حملے 10,000 نال جنگ کرنے والے کو 7 پتر سمیت فنار کیتا نے اس ویلے علی اکبر دی پاک بھیڑی فرماونا پھوپھی اماں جی کے میدان جنگ آیا نہیں جڑا میدان جنگ آسی سارا بھرا تک کو جنگ لڑ کے دکھائے سی سارے بھرا تھوڑی جنگ نہ لڑ سی جڑا ڈامی دا دی پھر پیے نا یہ شہزاد اجازت کی دیئے جنگی وردی زیب وطن فرما کے میں گھوڑے دے قریب آئے یا جناب عباس روندے ہوئے پترنی میں آ کے ہاں نہ لائے یہ سارے ہی اللہ دی قسم امرچ مجبور گئے ہاں نہ لا کے فرمائے لال میرا دل آتا ایک باری جنگی وردی لہا بابا کیوں لگے نہیں میرے لال سفین دے میدان جڑا میں دشمن مقابلے گیاں تیرے ڈاڑے میں کو اپنے ہتھاں نال زیب بدن کیتی آئی میرا دل آدھے جنگی وردی لہا تے اس مارے آپ وردی پوائیاں نے فرمایا ہاں جو میرا دل آدھے جڑا سفین دے میدان چ منجے سر تو پیراں تائیں امیر کائنات نظر آویں
میں آدھا جنگی وردی لہا میں تکو ہتھاں نال پواں جڑا میدان منجے سر تو پیراں تے جناب عباس نظر آن جنگی وردی لہائی شہزادے ایک ایک چیز تے صورت نظر پڑھدے رہن وفاد خالق پوتر نو جنگی وردی پوائندے رہن جڑا ساری جنگی وردی پائی نے اللہ سا پیو پتر دے درمیان فرق نظر نہیں آندا اینے جناب عباس کوچ پکڑیا میرے لال سوار تھی پیو دے قدمہ تے ہاتھ راگ کے جنگی وردی دے اوے پوائی جو تے کو میرے ڈاڈے پوائی آئی لیکن ہی گل پوچھدا دس میرے لال جڑا بابے تے کو سفین دے میدان وچ بھیجا ہن تو میں کو پیا بھیجے نے تیرے ونجن تے میرے ونجن کوئی فرق بھی ہے جنہیں پوتر آکھے نا تیرے میرے ونجان کوئی فرق ہی ہے کوچ چھٹ گئے ہاتھ جگر سے آ گئے ایویں روندا روندا باہے کے فرمایا نے ہاں ایو فرق ہے جنہیں میں کو پیو تو رہا شربت پلا کے تو رہا تو ترائے دن دا تسے ہن بھی سردار تو اجازت گھندے تیرے پیریں دریا نبہا دیوتا عباس نائی نہیں سوار کیتا میدان دے وچ آ کھڑے 9 لاکھ نگاہ ہے لیکن یہ دائی میں کھڑے جو شیر اپنی ماں دے پاس حق گل لکھی نے کوئی ہے جڑا میرے مقابل آوے میرے پاک استاد اتھاں باہر لکھے نگر مزاج منے کہ وہ رج جڑی پڑھی ہے میرے آقا نے بہر دی شکل لیتی ہے فرمائن کفار کلو تسا بدتر ہو پھیلا ہے نا فساد تسا نیت فتنیاں کو بھڑکایا ہے ابلیس دی کر امداد تسا اللہ دی قسم سا دشمنی بھی تھی وہ جتنے جمع افراد تسا ساری پپلی گاری نہیں ہوندی بمیں ہو وہ لا تعداد تسا فرمائن جڑا تیغ دی برق میں کرتا آئی تھی بننا ہے برباد تسا صدا رکھسو قبر دیں کندھاں تائیں میری تیغ دی جوہریات تسا فرمائن تو کو ناز ہے فوج دی کسرت تے کر کانوں کان مرے سامے تھوڑے تان تے سر نہیں کان بیٹھے نے تا حقلا نال اڑے سامے شہزاد جڑے رج پڑے 800 ملون عمر ابن سعد بھیجے یہ حمید پتر مسلم دائے انگریز ہے یہ روایت کریں دے یہ ایک پاسو 800 ہے ایک پاسو شہزاد تنہا ہے آدم ایک ٹبے تھے آ چڑھا کیونکہ 60 پیران تائیں امیر کائنات دی تصویر نظر پہ آنے ہیں بھائی میں انداز تلوار دیکھ کے محسوس کرے سنجو کون آئے میدان آدھے جو 800 ملون واق چاہیے انہوں تسے شیر شہنشاہ وفاد واق چاہیے آدھے جنا 800 گھوڑے دے سنبھنال گرد اٹھیے بیا نظر نہیں آندہ تلواراں دی آواز سنی دی آئی گھوڑاں دے ٹاپاں دی آواز سنی دی آئی باقی دھور دا بدلا آدھے لیکن دھور دے بدلان دے اندر نارے دی گاج سنی دی آدھے دھور دے بدلان دے اندر نارے دی گاج سنی دی ہے بے جیتر دی رات دے بدل مثل تلوار دی لسک نسین دی ہے سر دھرتی تے پہ وسدے ہن پہ کفر دی فصل کٹین دی ہے آدھے تلوار ای پیاسی مدتان دی رتنگیاں دے دے پین دی ہے بس خیبر شکن دی کل جرات اندیان سلامی دین دی ہے افلاق بھی جھک جھک دے دے ہن اے جوش کون جری آگئے متا بچڑے دی امداد کی تے وچ نجف دے پاک ایلی آگئے آدھے گرد اٹھئے گرد وچ میں گناہ دی سیدھا تھوڑی دی دیر کے بعد گرد کربلا دی سینے تے جنہ بیٹھیے آدھے میں کو امکان ہے ہائی جی شہزادہ تنہا انہوں 800 ملون آئی او ترائے دی ہے تسا انہوں تازے شربتن شاید شہزادہ زین تو لہ گئے آدھے جنہ گرد بیٹھیے میں ڈٹھے 800 لاش خون دے تر دی ودی ایوے ودی تر دی ہے جنہیں کاغذ دیں بیڑی امید پانی تر دی ہے تے شہزادہ میدان دے ایک کونے تے کھڑے اپنے پاک چہرے تو رومال صاف کر رہے ہیں رومال نال خاک صاف کر رہے ہیں ان دے بعد عمر ابن سعد حق کر لیتی ہے حرام زادے نہ کو پیگے دے وچ گھٹی شجاعت دی مل دی ہے انہاں کو چھرو نہ جا مل دے تلوار تے تیر کمان دا مل دے نیزے دا مل دے شجاعت انہاں دے ورثے دے وچ میں تھوا کو آکھے وفاد خالق دا لخت جگر ہے ساری فوج حملہ کرو
ایڈو شام تے کوفہ دے سیاہ بدل چڑھے ایڈو ترائے ڈیہاں دے تسے دی تلوار اٹھی 9 لاکھ دے اوپر وفاد خالق دے بچڑے دی تلوار ایویں لسکی ہے جی ساون دا بدل تے طوفان کٹھے چڑھے تے اندھاری دے اتے بدل لسکدا ہے لڑدا ودے تلوار نہ ہی کوئی بجلی ہے جڑی موت کو کھیڑے پائی ودی آئی بن کے طوفان قضا دا او سران دی فصل اڑائی ودی آئی ہائی گجی موت دے بدل مثل می خون دا آپ وسائی ودی آئی او ملک الموت کو دے چھٹیاں خود موت دے ٹھیکے چائی ودی آئی افلاک بھی جھک جھک دے دے ہن اے جوش کون جری آ گئے مطلب بچڑے دی امداد کی دے وچ نجف دے پاک علی آ گئے اے آدھے 9 لاکھ دے اتے شہزادے دی تلوار بدل اسک دیے یا ہی کتے دے بچے کنڈ والے پاس ہوا کے ظلم دا اے جی وار کیتا جو امامہ ادھا گھوڑے دے اس پاسو جھڑے ادھا اس پاسو تلوار ہاتھ اٹھائے گئی ہے حق الماری نے بابا میں زین لتھا وینا جی میں میرے آقا چن علی اکبر دے آکھن تے اٹھے نہیں رب دی قسم اوے دوے ہاتھ کمر تے آ گئے کرسی تے اٹھے چند قدماں دے فاصلے تے خاک تے بہ گئے آسمان دو منہ کر کے فرمایا نے میرا اللہ میرے نانی دی امت کیوں اے سونیاں جوانیاں لٹنیاں شروع کر دیتی ہیں یا جناب عباس دی پاک ذات جلدی نالی میں قدمہ تے ہاتھ لا کے عرض کیتا آقا یہ منت لاؤ نوکر دے واسطے نمنیو میدان دے وچ یہ نوکر دا بچڑا لہ گئی کیا ہویا میں نہ چاہندا دشمن تھوڑے کمینے ہیں کوئی کمینہ دشمن مت تانا مارے اجازت ملی وفاد خالد گھوڑے تے سوار ہوئے جنہیں وفاد خالد دا گھوڑا میدان دو دوڑے ایویں آئے جنہیں شہباز چڑیاں دی ڈار تے آئے فوج شام میدان چھوڑ کے دوڑی ہے حمید آدھے جنہ قریب پتر دے آئین اس ویلے شہزادے دی حالت کیڑی ہے نوہیا سرتین زمین پہ متھا وائن لیندن وات سار چینن اٹھی چڑھ دے ارادہ کرینن خون اکھی چاویں دے وات جھن پونن انہیں پتر دے قریب آ کے آدھے گھوڑا روکا نہیں ہے قبضہ تلوار تے ہاتھ رکھ کے تلوار جنہ نیام تو باہر آئیے پوری فوج شام وچ حال چال مچی ہوئی ہن وفاد سلطان حملہ کرے سی آدھے اللہ جانے کہیں مجبوری آ کہلی پتر تو رہدا وقت 9 لاکھ تو رہدا وقت بھینی دے پردے تو رہدا اللہ جانے یاد ہے کہیں مجبوری آئی کہیں دے امرج پاہ باند آئی وہ پتر نو خاک طرف دا رہدا بات بھیڑ دے پردو درہدا ہر پاس جنہ نگاہ کیتی نے ایمیں ہولے ہولے تلوار نیام اٹھوائی نے آسمان دے پاسے منہ کر کے فرمایا نے بے ریاض جو ہے اللہ جانے بھیڑ بھیڑا کیوں دکھا نو پسند چکیتے دین تو لائے کے پتر دا سر جھولی پایا نے ایمیں سر دے امامے نال پتر دے سر تے پٹی بدھی نے اس ویلے جناب محمد دی اکھی کھلیاں ڈٹھے بابے دی ریش جنال تر نظر آئی اپنا زخم بھول گیا میں پیو دے قدماں تے ہاتھ لا کے عرض کی کر بابا کیا ہویا جو میں کہنا دے مام دی نالین تو قربان تھی گیا تھوڑی ڈاڑی کیوں ہنجو نال تر ہے وفاد خالق پتر دا منہ چم کے فرمائن تیرے لہن گناہ پیا روندا ہاں بابا کیڑی گال ویندی ہے فرمائن تیرا قاتل میرے سامنے نام مدب میرا لال اگر بھیڑ بھراؤ اجازت چری میں نہ پچھا جو 9 لاکھ فوج کیویں جمع کری دی ایویں بچڑے نو ہاں نالا کے ٹر دے آمنی میرے آقا دی سواری آسے پاسے آندے تیر اپنے جسمی چاندی چلیں دیئے علی اکبر دے پاک بابے دے خیمے آ کے بچڑے نو سنبھال اتنے لیکن اکھی چوس گلے ہنجو نہیں آیا چن علی اکبر نے فرمایا میرا لال پردے گھن ونجو جو بھینی تے گھن ماں دی وری آس ہوندی ہے جوان دی لاش دی اس ویلے زینت بن دی ہے جنہ بھین آ کے بین کرے جنہ پردے دے اندر لاش آئی جناب عباس دی پاک دختری میں قریب آ بیٹھے
میں بھرا دے خون نال ہاتھ رنگین کیتن مدینے دعات کر کے حکر ماری نے ہجر دی ملکہ میرا بھرا چیرے پائی گالینج نہ کھینجو میں نو بھرا دی شادی تنائی سجا او میں نو آج پتہ لگے جو ٹر دے لے کیوں بھرا دا پلو بدائی سلوات پڑھو میں تھوڑا جیا مضمون مقصود کا آج جناب فضا دی وفات ہے بعد اس گھر کو در آئے بہت پیارے ہیں حقیقت جناب فضا دی معلوم نہیں میں پچھائی فرمایا نے یہ نہیں لگتا جو کہیں بشر دی طاقت نہیں جو مزار نال 35 سال وفا کرے اللہ جانے کون ان کتھو آیا کہ جو مضمون چل رہا ہے ملدی جو ہوا شے اس واسطے اردے میں چند الفاظ پڑھے نا جو حبش ہچی ٹورے ارادہ یہ ہائی جو دنیا دی شاہی کیتی ہے یہ دنیا فانی ہے لیکن مدینے والے سیداں دے در تے ون کے اورو غلمان تے حکومت کرنا سکھاں کئی دین دے مسلسل سفر دے بعد دہلیز سیدہ تے آ کے دو زانو ہو کے پیشانی لائی کئی بہنیاں اندرو آئیاں کون سیلا ہیں کتو دی وستی ہیں ایو کچھ آکھا میں عام سیلا نہ میں تھوڑے کو گھرنا نہ چاندی جڑا گھر والے آسن اس ویلے آ دے سن تڈا میں دہلیز سیدہ تو سر چیساں اللہ دی رحمت کل حسنین شریفین دا پاک نانا ٹردے جناب فضا دے قریب آئے عرض کیتا آقا حبش دی شاہی چھوڑ کے آئیاں لیکن تیرے دردی سوالی ہاں جو منگساں عطا کرے سے نبیان دے سلطان اللہ دی رحمت کل مسکرا کے فرمایا سارے بوئے دے جڑا ان ٹونا ناوے جتنا منگے اتنا دیں دے شرم آگی آقا میں کوئی ضرور دینار نہ منگ دی حکومت نہ منگ دی حکومت دی ضرورت ہویا تو شاہی چھوڑ کے آئیاں تے لیکن میری بے وفا رہا نائی بے وفا اولاد نائی میں ٹوریاں میری جتی چاہ کے تخت رکھی نے میری جتی حکومت پہ کریں تھی لیکن اس تخت نو میں بیکار سمجھے تھوڑے نالین دی دھور سمجھ کے وہ چھوڑ کے ٹورائیاں منگنا ایہو چاہنیاں جو تھوڑی مزمہ دی سیدہ کائنات دی پاک نالین دی نوکری منگنا اللہ دی رحمت کل فرمایا فضا اٹھی اس ویلے معظمہ سین مسلح عبادت تشریف فرمائیں اللہ دی رحمت نے دوجے پاسے جناب فضا کو بلا کے کھبا ہاتھ جناب فضا دے سر تے رکھا سجا ہاتھ دھی دے سر تے رکھ کے فرمایا فضا تو منگنائی میری پاک دھی دی نالین دی غلامی لیکن میں اللہ دی رحمت کل حسنین شریفین دا نانا تے کو اپنی پاک زبان تے سچی زبان نال پیا فرمائنا میری نظر جائے چھبا جی میں یہ دھیے ہوئے تو تھی تسا اساں دائی ودے سڑے نے مدینے والا کداہیں نوکر نہیں سدا دائی نہیں سدا لی گزردے آئے ایک دن جبریل آیا ایک شیر میں بزرگاں دا حافظ عاشق کمال پرالا پڑھتے ہوں گے دستک دیتی جناب فضا برتن صاف کر رہے ہیں کون ہے جبریلا پیغام گھن کے آیا ایک وار دوسری وار جنہ تیسری وار دستک دیتی اس ویلے جناب فضا جلال چاہ کے فرمایا دھو رہی ہوں ابھی تو گھر سینڈ کے برتن بھائی ذرا ٹھہر کر آنا جب مجھے فرصت ہوگی ایڈا ابال ہے لگا مانگی اتنی عزت مدینے والا دیتی
اللہ دی رحمت کل حسنین شریفین دا پاک نانا 18 سفر کو دنیا تو ٹرن لگے سریا فضا میں دنیا تو ٹر رہا کچھ منگ نہیں منگ میرا دل آدھا ہے میں دیما آقا بیا کچھ نہ منگ دی زندگی بدھوار ہے فضا زندگی نو کے کرے سے آقا میرا دل آدھا جی میں تیری دھی دی غلامی کیتی میں امیر کائنات دی دھی دی غلامی کر کے ونجا این واسطے زندگی منگ دی ہاں ہک ڈیہنی انتظار تھی تیری نال گزاری جی میں آلیا نال گزارا دیا نال سجاد باکر دے میں ٹرنا پکڑ مہارا دیا نال بطول دیاں دھیاں دے میں ویساں وچ بازاراں فضا تو کیویں جاننی میری پاک دھیاں بازاراں چونے آدھی آقا این جاننی ہے جڑا گھر دے وچ دو بہن بھرا بائے حال مڑے دن سارے پوچھ دیے بی بی کے جیاں ہوسی ویروں شام والا بائے گھر دے وچ دو بہن بھرا بائے حال مڑے دن سارے پوچھ دیے بی بی کے جیاں ہوسی ویروں شام والا بازار شاہ فرمائندن اماں دی جائی اتھا لوگ حسن بہو سارے 8 پار کھڑو کے دردہ ماری دربار دے سے نروارے زندگی عطا تھئی کربلا نال آئیے راہ محرم دنی جیڑا تیرا امام بھینی تے دھیاں نال آخری ودا کر کے ٹرن آخری سلام جناب فضا دا 7ویں قنات تے پہرا جناب فضا دا سلام کیتا جیڑا تیرے امام کانڈ کیتی ہے پچھو اچا وین کیتا رہے ہائے میرا مقدر ہائے میری قسمت ہائے میرا نصیب جا امام زمانہ جلدی نال مرتجدیاں باغا موڑیاں اما فضا وطن یاد آ گئی میں کائنات دا امام انہاں دے سامنے مظلوم ہونی کائنات تے پھردا آکھے تا ہن تینو حبش کو جاواں حکومت گھندے ماں کڈ کر کے آدھی حکومت چھوڑ کے آئیاں قسمت دوائن کی تئی آقا قسمت دوائن ان کی تے ماج میرے پتروں دے تیری جتی تو قربان تھی ویندے میرا دل چھڈا ہو ونیا جنہ جناب فضا اے لفظ آکھن تر امام گھوڑے تو لاہے آئے جناب فضا دے ہاتھ تے اپنا ہاتھ رکھ کے فرمائے اما فضا آ وانج میں کو ٹبے تے چڑھ کے انہاں لوگوں کو آکھ تے بطول دا پتر نہیں میں فضا دا پتر جنہیں تن امام لفظ آکھن یا کانڈ دے پچھو آؤن محمد دی امری دے پاک مین آئے اما فضائی میں جی میں میرا ویر آدھے وانج کرچا مطا تیدہ سمجھ کی پوچھنا آدھے اما فضا جی میں میرا بھرا آدھے میرے بھرا دا بازو نفچا لگی وانج میدان دے وچ آکھ چا کمینہ چوئے دو جہانا دی سین دا پتر نہیں میں فضا دا پتر مت تیدا سمجھ کے کچھ نہ دے ہوئے میرا بھرا بچپن اما فضا مت تیدا سمجھ کے کچھ نہ دے اما جی نے میرا بھرا آدھے لگی من میرا بھرا دا بازو تھکے شامی کو آکھ چا شامی آؤ یہ رسول دی دھی دا بچڑا نہیں ہے میں فضا دا پتر ہے متا تیدا سمجھ کے کچھ نہ دے ہوئے میں دردہ ماری دا بھرا بچ پوندا ہوئے اما اینے میرا ویر آدھائی ناکچا نا میرے بھرا دا بازو لگی وانی اتے ٹپے تے چڑھ کے انہا کمینہ کو آگ چاپ اے میں فضا دا پتر ہے متا تیدا سمجھ کے کچھ نہ دے ہوئے میں بھرا کنڈا لا کے وطن وال ویسا توڑے میں درد ماری دا ہک بھرا تا بچ پوسی گزر گیا وقت بازار نال گزارے دربار نال گزارے دو جیوار شام منجن لگن لیکن اس ویلے کیفیت ہے جو کمر نون دی مانے دائی برف تو زیادہ سفید والن آسے دی ٹیک ٹردیان جنہیں میری آقا زادی آؤن محمد دی پاک امنی نانے دی مزار دا سلام کر کے ٹرن نا محمل دی پاسے محمل دے قریب آئین یا آسے دی آواز پیچھو محسوس فرمائی میری آقا زادی مڑ کے ڈٹھے جناب فضا نظر آئے اما فضا کن تیار ہے فرمائندن جن تو تساں ویسا فرمائندن اساں بات شام پہ وینے آئے اما شام دے پاند اوکھن آدھی میری ڈٹھے ہوئے
ہاں میں ڈٹھو ان میں مہارا چھک چھک نہ آئی اما شام پہ میں نے تے شام دے پانچ بڑے اوکھے سار جا کے آدھی میں ڈٹھو ساوری جاگیر دے وچ میرے آقا تشریف گھندا ہے مزمہ سین دی ساوری جاگیر وچ آن محمد دی اپنی امڑی دی پاک جاگیر پہلے ہائی قیام کیتا این مزمہ سین دا دنیا تو انتقال تھیا کچھ دن دے بعد تیرے راتوں والے امام تیاری کیتی ہے وطن دے پاسے لیکن جناب فضا سین دی مزار تے متھا لا کے روندے بیٹھن میرے امام آ کے موڈے تے ہتھ لائے ڈاڈی میں سر چاہ کے ڈٹھن جی میرے لال ڈاڈی تیاری کر میرے لال کین تیاری وطن چھٹا صاحب بھر کے آدھے ڈاڈی وطن وال بنی ہاں ڈاڈی تیاری کر میرے لال کین تے وطن چھٹا صاحب بھر کے آدھی جہاں وطن مدینہ ہے بے شک وال بنی میرا وطن وہ ہے جتھا تھوڑی پاک پھوپھی دی مزار بن گئی ہے قافلہ تیار تھیا یہ تائیں قافلہ نظر آندر یہ کھر کے دعا دے دی صبح سویرے دستور آئی پانی دی مشک بھریا رستے تے آ کھڑویا آندے ویندے لوگوں کو پانی پلا میں نہ لوگ جو اجرت نے من دا ارادہ کرے نا کنڈ کر کے آکھیا میں کوئی غریباں دی نوکراں بی بی پانی کیوں پلائی اس ویلے رو کے آکھیا نیاز حسین پلائے پانی نیاز شبیر پلائے پانی جیندی دل آکھے او پیوے انہی اجرت ہے دعا کرو میرے پیر دے سونے بچڑے دی شالا خضر دی زندگی تھی ایک رات ارادہ کیتا جو ون کے معصومہ سین دی مزار تے چراغ جگانا لیکن انہاں مزاراں دے وچ کافی فاصلہ ہا ای سین دی مزار دا چراغ جگا کے چراغ دا سامان چاہ کے ٹرن ای دے وچ مدینے دی گلیاں عبور کرنیاں مغرب عشاء زیادہ دیر رہی اندھارا پائے گیا جرا مدینے دی گلی جا کے تھک کے انہیں زمین تے بیٹھے جہاں ایک سپاہی قریب آ کھڑے ضعیفہ کتھا منجنے آدھی میرا بچرا میں منجنے مسافر والے قبرستان ایک رشتہ اٹھائیں نبھا چھوڑ گیا سے تیہ منت لا میں کافی وقت بعد شام آئیاں میرے نال لگا جل میں غریب دی دھی دی مزار تے چراغ جگامنے شاید میں نہ سنجان سنگا توڑے جو دشمن دا سپاہیہ روندا روندا مٹی تے بہ گئی ہے آدھے ضعیفہ اون مزار واسطے میں کو کیوں نہیں تو جو ویسے دیکھ سے ہر مزار تے چراغ بلدا تھی ایڑی مزار تے چراغ نہ ہوئے سمجھے یہ غریب دی دھی دی مزار کافی وقت بعد معصومہ سین دی مزار تے آ بیٹھن معصومہ ڈاڈی دا سلام ہوگی ڈاڈی بسم اللہ وقت شام والا ہو ہاں ڈاڈی وقت شام والا ہو بس بھینی دے دل نازک ہوندن معصومہ سین جڑی گال پہلے پوچھی کہ بزرگ شہر باندھ شکل وچ انہاں پوچھے ایک حال سنائے ڈاڈی اماں ودا کیویں سجاد نکھے رات رک گئی اس جا ہوں توڑی ودا راتے دیر بہندے فرمائن بھی حال سنا میرے چن با کردا ودا کیویں جھٹ گزریندے میں سنیا ہے لائے ڈاڑھی پئی اس اکبر دیاں شکلاں دیندے بلے ایک سال نہیں 2 سال نہیں 35 سال مسلسل مزار دی مجاوری کی تھی ایو آج تا نہیں طلوع آفتاب دا وقت ہے میری سین دی مزار تے پیراں والے پاس متھا لائی بیٹھی ہے آدھی بیٹھی زندگی جو ودھاری میں مشکل کشا دی تھی ہیں فردی ہیں قیامت تائیں تیری مزار دی مجاوری نہ کرا رہندی آقا زادی جڑے ظاہر تیری مزار تے آویں نہ انہاں نوں دساں جو میری سین دا چند اکبر کی دسوں تیری بھرا دا اوکھا لانا دساں تیری قید دساں بازار دساں
کہیں ویلے مدینے دے پاسے منہ کر کے ہولے ہولے یہ کو جا دی میری میت دفن نہ ہوئی تھوڑی شکایت ہے ایڈو تیرے رات روان والے امام دی کیفیت کی ہے کہلے سجے کروٹ بدل دیں کہلے کھبے کروٹ بدل دیں ہتھاں پیراں تے نیلے داغ پائی چکے ہیں جناب باقر پیر چمکے آدھے کھڑے بابا ہوں تا اجازت دے میں کوئی طبیب منگاواں پوتر دا منہ چمکے آدھے وقت گزر گئے نا کہ میرے جگر کو بازار کھا گئے ہن امت دا ڈتا شربت کھا گئی یا اچانک تکی تو سر چاہ کے یہ کچھ فرمائے ڈاڈی میں مجبور ہوں میں نہ آ سکتا میرا چند باقر آندا پیے جناب باقر عرض کیتے بابا کہیں دے نال گفتگو فرما رہے ہو فرمایا میرے لال جلدی کر شام دے بار ہوا بابا کیفیت تا دیکھو تھوڑی دھیاں تھوڑی زندگی تو نا امید تھی کہ وین بیٹھے کرے نہیں فرمائے میرے لال میری دھیاں دی نبھ ویسی ہو میری جد دی دائی ہے جناب باقر شام دے بارو آئے انہیں مزار تے متھے رو دے بیٹھن یا جناب باقر آ کے سلام ملائے وہ میری پاک داری دی دائی میرا سلام ہوئی انہیں مزار تے متھا چاہ کے دی بسم اللہ سجدہ جو ہم میرا سجاد بچڑا آگئی ہیں آواز آئی نہیں داری میں تیرا سجاد پتر نا میں تیرے سجاد دلال چند باقر آن بائی بدھا کیا دی چند باقر ہیں تا میرے قریب آ دے دیا نے کہ داڑی کینے لگتا بہت دیر تک جناب باقر دی داڑھی چمدے رہن دیر دے بعد فرمائے نے لال میں تو تیرے بابے کو سجا تیرا بابا کیوں نہیں آئے داڑھی میرے بابے تے مجبوری آئی جنا مجبوری درنا آئے فرمائے نے لال اگر سکی داڑھی ہو آئے جیری مجبوری ہو آیا چھوڑ کے ضرور آیا میں نو وہ پالنا والی دائی سمجھے سیدہ وے ڈاڈی میرے بابے کو زہر مل جنہاں زہر دا نائی نے تلیاں ٹیک کے اٹھن مدینے دا ٹرنا شروع کیتے یا جناب باقر گوالا انداری کل تیار فرمائن مدینے بینیاں تیریاں بینی نگل ونجلس یہ لفظ مکمل ہونی آئی میں زمین تے جھڑے نی روح پرواز کر گئی ہے اوراؤں نے جنت نے غسل لکھا کفن ملیا کھٹی کھٹائی قبر ملی ہے جنہ جنازہ ترے امام قبر اطلاح من لگن یا چار گھوڑے سلام نالوں آ گزرے امام دا پترا جان دا حکل ماری نے کون ہو یہ میت میرے نال دفن کراؤ واگاں روکیاں ہنے لیکن موڑیاں نلے آدن اسا دور دے مسافر آئے سفر اجازت نہیں دیندہ میرے آقا فرمائے کتھاں منجنا نے آدن مدینے پہ ویندے آئے ساری ماں حبش دی شاہی چھوڑ کے مدینے گئی آئے اسا ماں کو ملن پہ ویندے آئے جنہ ماں کو ملن دینا آئے میری سین دی آواز آئی اماں پتر ہانی جو صحیح ملن آگن او میری تاوہ جوڑی آئی جیڑی کربلا سماش جرا میری سائر لفظ آکھن انہیں میاں تھلی آواز آئی بول ونجو کجا میرے پتر آؤں ویلے آواز جرا قرآن جا کے آدھی رہیے نہ مارو میرا ہکو برا بچ گئی